اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندہ ناچیز عتیق سیال دے ولوں سارے سینئر شعراء نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور دو چار شعر نیں کیتن۔ اور باقی دنیا داری کہ نہیں حربہ کہیں میدان دے وچ جیہڑا پنج تن نال ہے جڑیا۔ آہا۔ نہیں حربہ کہیں میدان دے وچ جیہڑا پنج تن نال ہے جڑیا، بہراں دا سایہ سر تے ہووے، او بشر کدی نہیں تھڑیا۔ واہ، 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 واہ۔ اتھوں راہب جے صاحب اولاد ہوندن، اتھوں خالی کوئی نہیں مڑیا۔ سائیاں مال کہا چھوڑی امت دی خاطر، سانوں کنڈا وی کدی نہیں چڑھیا۔ واہ بھائی۔ سائیاں مال کہا چھوڑی امت دی خاطر، سانوں کنڈا وی سانوں کنڈا وی کدی نہیں چڑھیا۔ اور اس بعد دنیا داری کہ جیہڑے سنگ دسدا ہوں، اتاں توں مینوں اس سنگت تے وگ دا کے کیتے۔ جیہڑے سنگ دسدا ہوں، اتاں توں مینوں اس سنگت تے وگ دا کے کیتے۔ واہ واہ۔ ہائی آ شوق مڑا کے ہتھ پاون دی، اس لج دے نگ دا کے کیتے۔ اور ہاں کہیں دا ٹھار عتیق لیوئی، میری ہاں دی اگ دا کے کیتے۔ جتھے پیو دادا ہائی آ سر دیندا، اس سنگت دی پگ دا کے کیتے۔ واہ، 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 واہ۔ آفتاب بھائی۔ واہ، واہ۔ اعجاز صاحب۔ کہ کئی سجن تاں سجن دا مان ہوندن۔ ہاں۔ کئی فخر غرور وی ہوندن۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ کئی سجن تاں سجن دا مان ہوندن۔ کئی فخر غرور وی۔ کئی فخر غرور وی ہوندن۔ واہ واہ۔ کئی موڈھیاں نال عتیق ہوندن، کئی نظروں دور وی ہوندن۔ ہاں۔ اور کئی تنگ حالات دی گردش توں، ہاں، کئی اونج مجبور وی ہوندن۔ کئی پھٹ کے ہاں تے نہیں پوندے، کئی اکھیں دا نور وی ہوندن۔ واہ بھائی، واہ بھائی، بہت اچھے، بہت اچھے۔ اور میں کدن جناب دے نیش دا ہاں، لکھ درزیاں کردے وتو۔ ساڈے دل تے راج تہاندا ہے، من مرضیاں کردے وتو۔ اور گتو مار عتیق یا زندگی بخشو، خود غرضیاں کردے وتو۔ اور مینوں مار کے میں جیہا لبھن دے پاروں مڑ عرضیاں کردے وتو۔ اور کوئی سجن عتیق کہیں مخلص دا دشمن دی حد تائیں نہ اپڑے۔ پکا کناں دا رہ تے کہیں قیمت کسے ہور دے سد تائیں نہ اپڑے۔ واہ بھائی واہ، واہ۔ آفتاب بھرا، رد دشمن کرن تاں کجھ نہیں ہوندا۔ ہاں۔ کم کیہڑا ہوندا دشمناں دا؟ رد دشمن کرن تاں کجھ نہیں ہوندا۔ ہاں۔ کوئی بیلی رد تائیں نہ اپڑے۔ ہاں۔ ٹھڈے مار کے ملک لتاڑ چھڑیندا ہے، شالا غربت کد تائیں نہ اپڑے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بہت اچھے، بہت اچھے مار عتیق، بہت اچھے۔ اور جیہڑے پونگ عتیق کن پانی دے کے پتہ نہیں اگ تائیں آ گئے۔ آفتاب بھرا۔ واہ واہ۔ جیہڑے پونگ عتیق کن پانی دے کیویں پتہ نہیں اگ تائیں آ گئے۔ واہ واہ۔ خود غرض جہان دی غرضاں لے کے سنگتاں دے وگ تائیں آ گئے۔ واہ واہ۔ اور میرے غلط وساہ دی آڑ دے وچ میری سوچ الگ تائیں آ گئے۔ ہتھ جدن پیو نے چھکن دے پاروں میرے سر دی پگ تائیں آ گئے۔ واہ جی واہ، واہ جی، کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ بھائی، کہ دستار توں افضل نہیں جاتا۔ آفتاب بھرا، اعجاز صاحب، بھائی، دستار توں افضل نہیں جاتا، دستار برابر توں ہے۔ واہ جی واہ۔ میں توں ساری دنیا ڈاڈھی ہے، میرے یار برابر توں ہے۔ اور میرے ہجر دی چھڑی ہوئی جنگ دے وچ سالار برابر توں ہے۔ میں دنیا بھل کے تیں دے رمنا، معیار برابر توں ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ اور جیہڑا سجن زوال، بھائی آفتاب، کہ جیہڑا سجن زوال اچ بانہہ نپے، اوہدے بخت اچ بازو نپ ٹریے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جیہڑا سجن زوال اچ بانہہ نپے، اوہدے بخت اچ بازو نپ ٹریے۔ ول پا مغروری بختاں دا، بن قطعاً عتیق نہ تھپ ٹریے۔ ہائے، ہائے، ہائے۔ اور ہر سجن دے ساتے جی کریے۔ ہاں۔ بنے بھرم عظیم دے ٹھپ ٹریے۔ ہاں۔ تے راتی ساہ دی تسبیح تے نہ نسلی سجن دا جپ ٹریے۔ واہ۔ واہ واہ۔ تے مینوں ہیݨا سمجھ کے معافی دے، استاد بھرا۔ مینوں ہیݨا سمجھ کے معافی دے، تیرے نال لڑائی نہیں لڑ سکدا۔ او کمزور دی توں کمزوری ہیں، کمزور نہیں ضد تے اڑ سکدا۔ بہت اچھے، بہت اچھے۔ کمزور دی توں کمزوری ہیں، کمزور نہیں ضد تے اڑ۔ کمزور نہیں ضد تے اڑ سکدا۔ او سدا بخت تے راج کریندا رہ، تیرے بخت توں میں نہیں سڑ سکدا۔ یار تیرے پیراں تائیں محدود عتیق ہے، تیرے سر تے قطعاً نہیں چڑھ سکدا۔ اور انجے گھٹدی گھٹدی گھٹ گئی ہے۔ گھٹی قدر عتیق نہ ودھی۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ انجے گھٹدی گھٹدی گھٹ گئی ہے۔ گھٹی قدر۔ گھٹی قدر عتیق نہ ودھی۔ خود بڈ کے جئیں تاریا ہا، اس سجن نہ لایا کدی۔ اور میرے عین شباب تے الہڑ جوانی، جیندے سوکڑے کھا گئے ادھی۔ بن سکھ دے باغ دے سائیں بیٹھن، میری سک دی فصل جے مدھی۔ اور بختاں دی چڑھی ہوئی جنج دے وچ دھنگی بندا ہے ملخ براتی۔ اے ملخ دے فرق مٹائی رکھنے، کدی فرق نہ گھتنے ذاتی۔ اور جنہاں بن بھائیوال نبھاونی ہا، میرے نال عتیق حیاتی۔ غربت دا ذری اک سیک آیا، اوہے بھل گئے رات براتی۔ اور آخری جوڑا ہے کہ کیویں آپ بکیوے کر سکنا ہے۔ بھائیوال ہے نکیاں لا دا۔ کیویں آپ بکیوے کر سکنا ہے۔ بھائیوال ہے نکیاں لا دا۔ جیڈا میں جرمی، اوڈا توں جرمی، توں نال ہے نکیاں لا دا۔ اور میں نہیں مردا، میرا توں بندہ ہر حال ہے نکیاں لا دا۔ او رلے غیر ٹراونے تینوں نہیں جڑدے، لجپال ہے نکیاں لا دا۔ والسلام۔